میں حیدر دجایا. حضرت حسین جو میدان کربلا اندر پہنچے تھے آپ نے اپنا تعارف کرایا. کس طرح تعارف کرایا؟ آپ نے فرمایا کہ میں حیدر دجایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطولے بابا میں غازی دا مرشد میرا نام حسین نانا رسول کی باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچیڑے لڑن میں نہیں آیا باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچیڑے لڑن میں نہیں آیا تساں نال لشی کر میرے نال اصغر تساں نال لشی کر میرے نال اصغر دنیا تے جنگ دا بھلا کوئی اصول سبحان اللہ تساں نال لشی کر میرے نال اصغر دنیا تے جنگ دا بھلا کوئی اصول. اور آپ نے کی فرمایا کہ دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو. یہ دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو کیونکہ تلاوت کر دے تسی جس قرآن دی تلاوت کر دے تسی جس قرآن دی او دا میرے نانے تے ہویا نزولے تلاوت کر دے تسی جس قرآن دی او دا میرے نانے تے ہویا نزولے. اور آپ نے فرمایا آخری سارے البتہ کہ کوفی کی جان میرا کی بکارے مینو جاندا میرا پروردگار مینو جاندا میرا پروردگار نہیں منظور